بھیج دے گولا سرنگی دا گاہک، موجاں لگ جان۔ اسیں اپنا مال ڈنگر وی ستھرا کری دا۔ اسیں دوسریاں کول گوشت چ پانی نئیں پائی دا۔ دنیا بتھیرے فراڈ کردی آ، سانوں نئیں فراڈ آؤندا۔ اسیں اک نمبر کم کری دا۔ آ جاؤ باجی، آ جاؤ۔ اچھا، تسیں کہاں جانا؟ اودھر چلے جاؤ پہلے۔ ساڈا مال چنگا ہوندا۔ ہور بھائی، ہور کی حال آ؟ ہاں، 700 نوں دئی دا، 700 نوں۔ اسیں نئیں ودھ لئی دے پیسے۔ ہاں، اللہ پاک دا شکر آ، ایہدے وچ ای بچیاں دی روزی، رزق سانوں مل جاندا۔ آ جاؤ باجی، آ جاؤ۔ اچھا، سبزی لینی اے، اودھروں لے لو، اودھروں۔ اوہ کسے ویلے نئیں ہوندے پیسے، سانوں پتا۔ اسیں وی بیوی بچیاں والے آں۔ آ جاؤ باجی، آ جاؤ۔ اچھا، سائیکل صحیح کر رہے ہو؟ کر لو، کر لو، کر لو، کوئی نئیں۔ فیصل قصائی دا گوشت جیہڑا، ایہہ پورے علاقے چ مشہور اے، اوہناں نوں پتا۔ آؤ گل دا آؤ، اسیں لوے ڈنگر کری دے، لوے۔ ہاں جی، کھیرے ڈنگر کری دے، کھیرے۔ اوہناں دا گوشت گنڈیریاں ورگا۔ آہ دیکھ، سوہنا پلیا گبھرو سی، گندماں شریر۔ اللہ پاک دا کرم آ، اسیں اپنے کم دے نال پیار کری دا۔ 700 نوں کلو دئی دا۔ بھا جی، گوشت ہیگا؟ ہور میں ایتھے صفاں لائی بیٹھا آں، گوشت ای آ۔ ایہہ چ آلو پا کے کھاؤ، میں آنا۔ ایڈا توں کتے سمجھاؤا۔ ماں پیو تہاڈا میلے دی روٹی کھا کھا مر گیا، آ گیا گوشت دا کہن۔ او جا کم کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور جناب؟ اللہ پاک دا شکر آ۔ ایہہ دو دن پچھے جے دکان بند رہی آ؟ نہیں۔ میں لنگھدا رہیا، تسیں مینوں دکھے نئیں۔ اج وی تسیں بڑی لیٹ کھولی آ دکان۔ اوئے آہ دھپ دی تھوڑی چمکار آئی۔ اچھا۔ او میں کہیا اج نہا ای لو۔ او میں فیر تھوڑا نہاؤن نوں لگ گیا ٹائم۔ وے چنگا کیتا، اج توں فیر نہاتا تے مینوں وی دکھ گیا، میں وی کھلوتا۔ ایہہ گاہک اوداں ای لنگھی جاندے، مینوں تے کئیاں نے راہ چ کہیا دکان بند آ۔ ہن گاہکاں دے دیدے کم نئیں کردے، میں کی کراں فیر؟ نئیں نئیں، اوہناں دے دیدے کم کردے آ، لیکن ایدھروں اگے کم لگا پیا وا۔ آہ توں دو دن نہاتا نئیں تے نئیں دکھیا، اج توں تاری لائی آ تے ویکھ میں اوہ گڈی کھلاری، مینوں دوروں دکھ گیا توں۔ اوئے آہ چھورے دی وجہ نال میں نظر نئیں آؤندا تھوڑا جیہا۔ چھورا میں کہنا تیری وجہ توں نظر نئیں آؤندا۔ ہن مینوں ایتھے توں پتندرا گپاں ماری جانیاں، کوئی گل وی کرنی کم دی۔ ہور سنا کاروبار دا؟ خدا دا شکر آ، توں سنا۔ بس ٹھیک آ یار، او بس اک چھوٹی جیہی پیہ پے گئی سی۔ وڈے منڈے دے دن رکھ لئے آ، پیسہ دھیلا کول نئیں؟ او نئیں نئیں، ایداں the system we نئیں ہیگا۔ ہاں۔ پیسہ دھیلا ہیگا، لیکن جنا کو پیہ پے گئی نا، اونا نئیں ہون ڈیا۔ تینوں پتا وا ملک دے حالات، کاروبار ایداں دے۔ مہنگائی نے لک توڑیا پیا۔ ہیں؟ مہنگائی نے لک توڑیا پیا۔ او لک تے لوکاں دا توڑیا، تینوں تے مہنگائی نے ساڑ ای دتا بھلیا۔ وے کی حشر کیتا مہنگائی نے تے۔ سانوں مہنگائی تینوں پتا نئیں مہنگائی لعنتاں پاؤندی آ کے۔ سانوں مہنگائی کچھ نئیں کہندی۔ اچھا۔ اسیں اپنا گوشت the rate رکھیا 700۔ اچھا، اچھا۔ پانی توں بغیر۔ اچھا، اچھا۔ ساڈا گوشت انج گلدا جیویں تہاڈی گھر دے وچ دال نئیں گلدی۔ نئیں نئیں، دال تے گلدی آ، دال تے منٹ چ گل جاندی آ۔ اوئے جا کم کر، کھملی کاہدے نال گلدی آ؟ گیس آؤندا کوئی نئیں، لکڑاں گلیاں، اوہ دعاواں نال گال لینے آں۔ تے ایہہ کتے وڈا جانور کیتا واہوا عمر دا؟ کھیرا، کھیرا، کھیرا۔ وڈا نئیں گا؟ گبھرو، گبھرو شریر اے گندماں۔ عمر زیادہ سی جانور دی۔ توں ایہدا گوشت کھانا کہ شناختی کارڈ بناؤنا؟ ایہہ گوشت آ، کھیرا جانور آ۔ سیانا جیہا لگیا مینوں جانور دوروں نا، مینوں انج ای لگیا کہ چل پہلے ایہدے کول فیر دم کرا لا جے بہتا ای سیانا۔ نئیں، تسیں سیانے جانور نوں چھری نئیں پھیردے، ادب کردے اوہدا۔ اسیں سیانے جانور نوں نئیں چھری پھیردے۔ ہاں، ہاں۔ ساڈا جانور ہوندا گندماں، کھیرا۔ اچھا، اچھا۔ اسیں دوندا کدی پہارو وی نئیں دیکھیا۔ تے کی پیار محبت کریں گا؟ کلو کداں دئیں گا؟ پیار محبت؟ ہاں۔ پہلے میریاں دو چمیاں لے لا، فیر گوشت لے لئیں۔ شاباش اے، تیریاں چمیاں لے کے بعد چ میں اوتھے مارکیٹ چ برنول لبھدا رہواں۔ او تینوں تے اوہناں نے نہیں چمیا جنہاں نے جمیا تینوں۔ کنا رش پیا، کنی پنچایت لگی اودن خالہ بولاں دے ویہڑے چ۔ اوہناں نے کہیا، "مائی، ایہہ توں پیدا کیتا، توں تے چم۔" کہندی، "کداں چم لواں؟ ایہنوں چم کے دوجے بچے چھڈ دواں میں؟" ہن تیں میرے نال رشتے داری کرنی آ یا میرے تے گوشت لینا؟ او گوشت تاں چاہیدا ای سی، میں سوچدا سیگا بئی پیسے ذرا نا تھوڑے ای آ اپنے کول۔ تے فیر رہن دے، اوتھوں سبزی لے جا۔ ہیں، پروہنیاں نوں سبزی کھواندا کڈا ماڑا لگوں گا میں؟ ہر آلو تے لکھ دے، گوشت، گوشت، گوشت۔ نہیں نہیں، اصل چ گل پتا کی آ؟ ایہہ اٹھ کے کھلو جاؤ، مورا ہلیا تہاڈا؟ فٹافٹ بہن دی گل کیتی اے۔ تے تیریاں لتاں ٹٹیاں، توں بہہ کی کرن ڈیا اودوں دا؟ مینوں ایڈا لگن ڈیا میری گل تیرے اتوں دی لنگھن ڈئی، میں کہیا برابر ہو جاواں ذرا۔ میں لکھاں روپیہ لایا اپنی دکان تے، تے میں اپنے بہن لئی لایا؟ اپنے تے کم سے کم تیرے میرا خیال کوئی 90 روپے لگنے آ۔ او تبت دی ٹکی آؤندی، اوہنے کنا ای، بلکہ نہ نہاویں توں، ہور گوڑھا نکل آؤنا۔ نہ نہاویں توں، توں ایداں ای بیٹھا چنگا وا، تیرا بس ایداں دا ای کم آ، توں بعد چ جا کے ہتھ ہتھ دھو لیا کر بس۔ ہن گل پتا کی آ؟ ہاں۔ چھری پھیرنی اے کہ جانور نوں؟ اوئے جانوراں نوں چھری پھیردی، ہور کتے ڈور نال گلا کٹی دا؟ اچھا، گل ایہہ آ، ایہناں چوں ہن ٹوٹا تازہ کیہڑا وا؟ تازہ ٹوٹا تینوں میں دے تے دواں۔ اچھا۔ توں گل میرے نال پدھری نہیں کردا۔ او گل تینوں جے گوشت چاہیدا، ہن اس توں سولا گوشت میں تینوں کیویں دے دیاں؟ اصل دے وچ تیرے کول اسی اپنا جانور کرواؤنا تے دستانے پا کے کرواؤنا۔ آ جیہڑے کیونکہ ایہنوں توں ہتھ لایا تے ویکھ لو اوداں ای ٹنگیا وا توں۔ ہن تیرے سامنے نواں جانور کر دئیے؟ نہیں، نواں توں مثلاً کی اوہدی نواں جانور کر دئیے تیرا؟ او نمبر پلیٹ نہیں لگی ہوندی نویں جانور دی؟ ایہہ چ نواں پرانا کیہڑا ہوندا بئی؟ اسی جانور کریدا کھیرا، اچھا۔ سولا، گندواں سریر ہوندا۔ او بھائی، اسی کیہڑا اودوں اوتھے کھلوتے ہوندے آں؟ کداں دا جانور کردے او تسی؟ آہ جیہڑا جانور کیتا، ایہہ کھیرا۔ اچھا، اچھا۔ ساڈے کول ودھیا توں ودھیا جانور ہیگے آ۔ اچھا، کتھے آ؟ آہ دیکھ، ایہنوں پلیا جانور ساڈے کول اوتھے ڈیرے کھڑا۔ گندواں سریر، گھر دا پلیا، آہ چگاٹھا۔ اچھا، مینوں اوہدی سری تیری دعا نال گھٹ توں گھٹ 1.5 من دی ہونی آ۔ تول کے دیکھ لا۔ بئی قسم لے لے۔ اسی حرام نہیں کھائی دا، حلال کھائی دا۔ او میں جدوں دا دکان تے بیٹھا، مینوں ایداں لگیا نال دی مارکیٹ والیاں the generator پیا وا۔ او مینوں تے دسیا بئی اپنے ماں پیو نوں کہہ کے کتے سرما چنگا جیہا بنوا کے اپنیاں اکھاں صحیح کرا۔ تینوں پیہ کے اکھاں چ پا۔ او ساڈے علاقے دا ببر شیر آ۔ ببر شیر۔ جوان آ، گبھرو آ۔ اوئے 9 سیر ددھ پیندا ڈیلی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چنگی خوراک آ۔ ہاں، ایویں نہیں پلیا۔ اچھا۔ خوراک آ، ہور تیری دعا نال ہوا بھرائی آ۔ اوہدیاں کھداں وی تے ویکھ مہنگائی طرح چڑھیاں۔ کھاندے پیندے گھر دے آں اسی۔ اوئے اینا وی نہیں کھانا پینا چاہیدا کہ بندہ ہلنیاں بازار ہووے۔ ایہو جیہے بندے نوں پچھوں کوئی ہاک مارے تے تناں دناں بعد مڑدا ہونا، کون آ؟ بندے نوں خوراک اوداں دی رکھنی چاہیدی، بندہ چکنا رہوے۔ مطلب ایہہ آ کہ جے کوئی ساڈے کول ڈنگر آئے نا ویرواں، اچھا۔ اک ڈھڈ ماردا، ڈنگر اوہ پیا ہوندا۔ بلے، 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 بلے۔ پتا نہیں۔ تہاڈی مہربانی اے، جدوں آہ صادق آباد ولوں سیلاب آیا سی، ایہنوں ای کتے محلے دے اگے لا دینا سی ایں کر کے۔ عجیب گل کرنے آ، ایڈا کتے چوڑا بندہ کرنے آ توں۔ اسی دریاواں دے رخ موڑتے آں، دریاواں دے۔ اوئے، اوہ تے تیری بو تے ای مڑ گئے ہونے آ۔ ایتھے کاہدے موڑنے؟ ہن گل سن میری، گل ایہہ آ کہ ہن ایہہ جیہڑا گوشت میں تہانوں پچھیا، آہ تازہ ٹوٹا وا کہ آہ تازہ وا؟ ایہہ سارا ای تازہ۔ اچھا۔ اسی باسی مال نہیں ویچی دا۔ اچھا، اچھا۔ باسی کی ہوندا؟ بیہا۔ ماسی دے منڈے دا؟ بیہا، بیہا۔ اچھا، بیہا پرسوں چوتھ دا۔ ہاں جی، اوہ نہیں اسی ویچدے۔ بلے بلے۔ اوہ اسی گھر ای کھا پی لئی دا۔ اسی سجنا مال ویچی دا۔ ہاں۔ ایدھروں ڈنگر کیتا، ایدھروں دوہا دو وک جاندا۔ اوہناں نوں پتا۔ ڈنگر کردے، اینا کو نکا ڈنگر کردے او؟ میرے ڈنگر دا جیہڑا حسابی وزن آ، ہاں جی، ہاں جی۔ 6 من توں اتے ہوندا۔ اسی سجنا جیہا ڈنگر کری دا، سجنا۔ اوئے سجنا تے کری دا بھائی، تہاڈے کولوں وی اسی جانور ای کراؤنا وا۔ کی تے لوو گے؟ سارا گوشت اوہدا مکمل کرنا بہترین کر کے۔ تے آہ جیہڑا گوشت آ، ہاں جی، ہاں جی۔ ایہدا اسی کی کریے؟ ایہہ ویچن لئی بیٹھے آں۔ اوئے بھائی، مینوں مہنگا پینا۔ اچھا۔ بچیاں دے عقیقے آ۔ اچھا۔ پیسے اینے ہے نئیں، یاراں دوستاں نوں باہلیاں نوں کہہ بیٹھا۔ اک دو بچے ویچ لے وچوں۔ بئی پیسے جو نئیں ہے تیرے کول، اوہ تیرا برادری چ نک وی رہ جاؤ۔ اچھا، نک رہ لوے، نیانا بھاویں کوئی نہ روے گھر۔ کنے نیانے آ کل تیرے؟ میرے پنج بچے آ۔ تن ویچ دے، میں دو اتے لا دے۔ اک بچے دا توں اپنے کول رکھ لا، کوئی اثاثہ وی تے ہونا چاہیدا۔ میرے بچے اوہ کوئی مرن جین وی کفن دے پیسے تاں کول رکھنے چاہیدے کہ نئیں؟ اوہ میرے انسانی بچے آ، میرے کول رکھنے، کوئی تتر دے بچے آ کہ ویچ دئیے کتے رنگ برنگے آ۔ تتر بتر ہوئے۔ ہاں، تتر بتر ہو۔ اوہ گل ایہہ آ کہ کرنی آ حقیقت، میں تینوں بھلیا ایدھر آ کے سمجھاؤنا، دوروں گل۔ توں آ لا فٹافٹ، پہلاں کر دے، گوشت بنا دے۔ تینوں پتہ گاہک سرے چڑھے آ۔ اوہ کی لبھدا؟ اوہ لبھدا میں کیہا، انگیٹھی وی نئیں بلن ڈئی، ایہہ فیر تیرا ای سیک آ، ہیں؟ اوہ سیک تاں جوانی بارے، جوانی چ سی۔ اچھا، اچھا۔ پورا محلہ میرے سر تے ہانڈی روٹی کردا سی۔ اچھا، ایہدا مطلب تے اصل چ جثہ بڑا آتشی اے۔ اچھا، محلے والے چلھا ای سمجھدے سی تینوں پہلوں۔ ہاں۔ بھائی، گل بات ایہہ آ کہ جیہڑے حقیقے رکھے نا میں بچیاں اپنیاں دے، ہاں۔ اوہ پیسہ دھیلا تے ہے نئیں، تے توں جانور کرن دے کنے پیسے لینا وا؟ جانور جے تے ہیگا چنگا گندواں، اچھا۔ تے 10,000 لینے آں۔ اچھا۔ جے کوئی تھوڑا جیہا ماڑا، جی، جی۔ تے 9.5 چ دی گل مکا لئی دی آ۔ بئی نہ 9.5 نہ 12، تینوں روپیہ دینا میں 15,000۔ آ جدوں سویرے چھری کنے کو وجے پھیردے ڈنگراں نوں تسیں؟ سویرے تقریباً 2-2:30 وجے چھریاں چک لئی دیاں۔ لے تیری میں، کیوں پہلوں کیوں نئیں چکدے تسیں؟ اوہ ساڈا ویلا۔ اچھا، اچھا۔ اسیں سلاٹر ہاؤس دے وچ ٹائم نال جائی دا۔ لو جی، 2:30 وجے تسیں جتھے مرضی جا کے کریو، تسیں میرے کول آؤنا کوئی 12:30 وجے رات نوں۔ لوماں تے کھڑے آ تسیں سارے ای جی۔ نئیں نئیں، لوماں تے نئیں کھڑے، اصل دے وچ نا اوتھے پھیرنی آ ویہڑے نوں چھری تسیں، تے اوہدا 15,000 روپیہ دینا تسیں، مکمل اوہنوں 3-4 گھنٹے ای تیار کر کے تے بعد چ اپنے کم تے آ جانا۔ ایہدا مطلب ویہڑا ٹکر ٹکر تے نئیں ماردا؟ ہیں؟ ٹکراں تے نئیں ماردا؟ تے روک کوئی وافریا وی ہوندا نا۔ او نئیں نئیں، ٹکر اوہنے کی مرنی، اوہنے تے تینوں ویکھ کے سگوں گھبرا جانا کہ پتہ نئیں وڈے آ گئے ساڈے۔ تینوں کجھ کہنا ای نئیں، نالے توں جدی پشتی کسائی آ، تینوں پتہ ونگاں مار کے کداں سٹنا ڈنگر نوں۔ او جڈا مرضی اتھرا ڈنگر ہووے۔ ہاں جی، ہاں جی۔ اوئے فیصل کسائی دا منہ دیکھ کے اک واری تے نمو جھاڑ ہو جاندا۔ نئیں نئیں، اک واری تے میں نئیں چھڈدا۔ اچھا، تینوں پہلوں ڈنگر ویکھ کے ایہہ سوچدا پتہ نئیں مینوں کچے نوں کھان آیا۔ اوہ تے تیری چھری ویکھ کے سوچدا وا کہ ایہہ مینوں کتے نہ کروگا حلال۔ اوئے غلط فہمیاں وی فیر جانوراں وچ، انساناں وچ ہوندیاں ای آ۔ لو جی، روپیہ 15,000 ڈن ہو گیا تہاڈا۔ 15,000۔ ہاں جی، دیکھو تسیں 9.5، 10 منگیا میرے کولوں۔ تے ٹائم we تاں ویکھ نا، توں 3 گھنٹے پچھے لے آؤن ڈیا۔ چلو کوئی نئیں، گل پتہ کی اے، تیرا ٹائم نال اودوں اٹھ پیو، میرا وی کم نبڑ جاؤگا، تہاڈی وی دیہاڑی سوہنی لگ جاؤگی۔ تسیں ایویں کرو۔ ہاں جی۔ اوہ ویہڑی ایتھے، ویہڑا کہ ویہڑی اے؟ ویہڑا، ویہڑا۔ ویہڑا تسیں نا 10 کو وجے ایتھے چھڈ جاؤ۔ اچھا۔ اسیں 2-2:30 وجے نا اوہدا گوشت کر کے تہانوں بھیج دیاں گے۔ او نئیں، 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 اسیں چاہندے آں اوہ کلے تے بجھا، اوتھے ای چھری پھیرنی آ اوہنوں۔ مہربانی آ تیری۔ تینوں محلے والے وی دعاواں دین گے یار، میں تے دعاواں دینیاں، تینوں محلے والے دعاواں دین گے۔ او تسیں مینوں کسائی سمجھدے آ کہ مست سمجھدے آ؟ او تسیں سمجھے نئیں، اوہ جیہڑے گلی دے وچوں بچے لنگھدے اوہناں نوں ماردا اوہ ٹوڈا۔ میں کہیا چل نالے میرا بچیاں دے حقیقے ہو جان گے، نالے گلی محلے بچیاں دا بھلا ہو جاؤگا۔ ٹھیک ہو گیا؟ گھر دا پلیا ڈنگر فیر تہانوں پتہ وی ٹوڈا شوڈا تے ماردا۔ گھر دا پلیا جی، گھر دا پلیا۔ تے تسیں ایویں کرو۔ ہاں جی۔ تسیں ایتھے ای لے آؤ۔ اوئے ایتھے نئیں نا لیا سکدے۔ کیوں؟ گل آپس چ رکھیں، اوہ ڈنگر ہیگا ساڈے سانبھن لیاں دا۔ تے اوہناں نال گل تہاڈی ہوئی آ کہ اسیں کرنا؟ گل کرا کے اسیں ڈھڈ پڑواؤنے ایہناں کولوں؟ اوہناں نے جدی پشتی اوہ ڈنگر پالیا وا، پتہ نئیں کدوں دا پالن دا اے۔ آہ تے چوگاٹھا ڈنگر دا۔ اسیں حقیقے رکھ بیٹھے آں تے پیسہ کول نئیں گا۔ اسیں چوری دے ڈنگر نوں چھری پھیرنی آ، ڈنگر سانبھن لیاں دا۔ روپیہ تینوں 15,000، ہلیں نہ، دسیں نہ کسے نوں۔ بندے توں اپنے ہتھ والے لیاؤنے آ، جیہڑے منٹ چ پیس کرن۔ کھل غائب کر دینی آ، سری کھروڑے تینوں دے دینے آ۔ سانوں ڈنگر the centre چاہیدا بس۔ ٹھیک ہو گیا؟ اسیں تینوں چوری دے ڈنگر کرن والے لگدے آں؟ او توں ہے تے نئیں ایداں دا، ہنیرے چ کیہڑا پتہ لگنا؟ اوہناں نے ایداں ای لگنا کول ڈرم پیا کتے ونڈے والا۔ اوہناں نوں کدوں پتہ لگنا توں کسائی ایں؟ او بھائی، ایہہ چوری دے ڈنگر۔ ہولی، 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 جیہڑا اک کم کرنا جو گل تے ہولی کر توں۔ ہاں، کی کہنا؟ اینا کو ہولی صحیح آ۔ ایہہ گل دی دوناں نوں سمجھ نئیں آئی، گل اگلی کردے آں آپاں۔ آئی سمجھ تہانوں؟ تینوں آئی آ؟ نئیں۔ تے مینوں وی نئیں آئی۔ تے آہ گل ای چھڈ دینے آپاں۔ تسیں ایداں کرو، تسیں 12:30 میرے کول پہنچو، تیری مہربانی آ۔ مہماناں چ میرا نک رہ جاؤگا، نالے محلے والے بچے تینوں دعاواں دین گے۔ اوہ لنگھدے ٹپدیاں نوں ماردا ڈھڈا، کوئی نہ کوئی بچہ پھٹڑ کری رکھدا اوہ۔ ہن تیرے نک بچاؤن دی خاطر اوہ جانور جیہڑا، اوہ میں چوری the case اپنے اتے پوا لاں، میری ساری زندگی جیل چ لنگھے۔ اوہ چوری دے ڈنگر اسیں کردے آں؟ او توں کیہڑا اوتھے ڈیک لا کے ڈنگر کرنا؟ اوئے چل کم کر۔ اوئے اک منٹ گل سن لے میری، روپیہ 15,000، تیری میری گل ہوئی آ۔ گل سن لے، تیری میری گل ہوئی آ خاندانی، اپنے خاندان دا نک نہ ڈوبھیں۔ اوہنوں چھری پھیریں گا، تیرا ناں ہو جانا، کیونکہ اوہنوں کوئی قصائی ہتھ نہیں پاؤندا۔ اوہ کھلو کھلو کے ایڈا ہو گیا ای اوتھے۔ میں خاندان نوں ندا میں رکھ کے میں پولیس نوں کردا فون۔ ہیں؟ آہ چوری دے ڈنگر کرا، تیری میں بھین۔ اوئے، اوئے، میں تینوں، اوئے، میں تینوں، اوئے۔